واجب الاحترام دوستو، بھائیو، بزرگوں، جب کوئی شخص کوئی نیکی کر دے، جب کوئی شخص کوئی عمل کر دے تو اللہ تبارک و تعالی اس عمل کرنے والے دے عمل نو ضائع نہیں کر دے۔ عمل کرنے والے نو اللہ تبارک و تعالی آخرت دے اندر پورا اجر و ثواب عطا فرماندے نے، اور بعض مرتبہ اللہ تبارک و تعالی نیکی کرنے والے نو دنیا دے اندر بھی اس دا بدلہ عطا فرما دینے۔ نیکی پر جو اجر و ثواب ہے، عبادت پر جو اجر و ثواب ہے، قیامت والے دن جس نے زندگی اچھے عمل کردیاں ہویاں گزاری ہوئے گی، نیک اعمال دے وچ زندگی گزاری ہوئے گی، نیکی دے اندر زندگی گزاری ہوئے گی، تو قیامت والے دن اللہ تعالی ایسے خوش نصیب انسان نو جنت دا داخلہ نصیب فرمائیں گے جس وقت جنتی جنت وچ چلے جان گے تو اس وقت جنتی کہن گے وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ، تمام تعریفیں اس اللہ کی جس نے اپنا وعدہ سچ کر کے دکھایا ہے۔ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ، سانو اللہ تعالی نے اس جنت دی زمین دا مالک بنا دیتا ہے۔ ایک دنیا دی زمین دی ملکیت ہے، دنیا دے اندر اللہ تعالی نے انسان نو دنیا دی زمین دا مالک بنایا ہے۔ جس طرح دنیا دی زندگی عارضی ہے، اسی طرح اس دنیا دی ملکیت بھی عارضی ہے، اور آخرت دی زندگی نا ختم ہون والی زندگی ہے، اور آخرت دی ملکیت بھی نا ختم ہون والی ملکیت ہوگی۔ تو جنتی جنت دے حسن و جمال نو، اللہ تعالی دیاں نعمتاں نو جس وقت اپنی اکھاں دے نال دیکھن گے، دنیا دے اندر دا تذکرہ سنیا سی
دنیا دے اندر جنت جہنم دے ذکر سنیا سی، لیکن جس وقت انسان اپنی اکھاں دے نال او مناظر نو دیکھے گا تو انسان دی زبان دے فوراً اللہ دی تعریف ہوگی کہ اور کہن گے کہ اس ذات کا شکر ہے کہ جس نے اپنا وعدہ سچ کر کے دکھایا ہے اور سانو اس جنتی زمین دا وارث دے مالک بنا دیتا ہے، اور اسی جنت وچ جس مقام دے چاہے جا سکدے ہاں۔ فنعم اجر العاملین، کیا اچھا بدلہ ہے عمل کرن والیاں واسطے، جنہاں نے عمل کیتا سی، جنہاں نے نیکی کیتی سی، زندگی اللہ دی مرضی دے مطابق گزاری سی، نیک اعمال کردیاں ہویاں زندگی گزاری ہے، اللہ دے حکم دی تعمیل کردیاں ہویاں زندگی گزاری ہے، اللہ دے حق نو ادا کردیاں ہویاں زندگی گزاری ہے، اور مخلوق دے حق نو ادا کردیاں ہویاں زندگی گزاری ہے۔ تو جب اللہ تعالیٰ نے جنت جیسی نعمت عطا کر دیتی ہے تو فرمایا فنعم اجر العاملین، کیا ہی اچھا بدلہ ہے عمل کرن والیاں واسطے۔ جے اگر عمل کیتا سی تو پھر اللہ تعالیٰ نے او دے بدلے اجر کیسا عطا کر دیتا ہے کہ اللہ نے آخرت دی زندگی راحت اور سکون دی نصیب کر دیتی ہے۔ تو انسان نیکی کردہ ہے، نیکی دوتے جو اجر و ثواب ہے، عمل پر جو اجر و ثواب ہے، اللہ تعالیٰ نے آخرت دے وچ عطا کرنے، لیکن بعض مرتبہ اللہ تبارک و تعالی نیکی دا بدلہ دنیا دوتے ہی عطا فرما دیندے نے۔ فرمایا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِن ذَكَرٍ أَوْ أُنثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ فرمایا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ، عمل کرنے والا مرد ہو یا عورت ہو، نیکی کرنے والا مرد ہو یا عورت ہو، نیکی واسطے جو سب تو پہلی شرط فرمایا وَهُوَ مُؤْمِنٌ، نیکی دی قبولیت واسطے ایمان والا ہونا ضروری ہے۔ نیکی کرنے والا مرد مومن ہووے، نیکی کرنے والی عورت مومنہ ہونی چاہیے۔ وَهُوَ مُؤْمِنٌ، اگر ایمان نہیں پھر عمل جتنا مرضی بڑا کیوں نہیں، انہوں اس عمل دا کوئی اجر نفع نہیں پہنچ سکدا۔ مکے دے کافر مشرکین جس وقت حاجی آ کے حج کر دے، مکے دے کافر انہاں حاجیاں دی خدمت کر دن، انہاں حاجیاں نو ستوں گھول گھول کے پلان دن، انہاں حاجیاں دی مہمان نوازی خوب کر دن، لیکن انہاں نو اس عمل دا نفع اس واسطے نہیں پہنچیا کہ وہ ایمان نہیں لے آئے۔
عمل دا اجر اس وقت پہنچے گا، نیکی دا نفع اس وقت ہوئے گا جدو نیکی تو پہلے انسان ایمان نصیب ہو جائے، نیکی تو پہلے ایمان جیسی دولت نصیب ہو جائے۔ تو فرمایا کہ وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ أَوْ أُنثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ، نیکی کرنے والا مرد ہو یا عورت ہووے، نیکی دی قبولیت واسطے سب تو پہلی شرط کہ مومن ہووے، ایمان والا ہووے۔ دوسری بات کہ اس دے عمل دے وچ اخلاص ہووے، جے دے عمل دے اندر اخلاص بھی ہوئے گا، عمل کرنے والا نیکی کرنے والا مومن بھی ہے، عمل کرنے والا اس دے عمل دے اندر اخلاص بھی ہے۔ فرمایا فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ، اللہ تعالیٰ ایسے انسان نو جنت دا داخلہ نصیب فرما لیں گے۔ نیکی دا جو سب تو تھوڑا بدلہ ہے، نیکی پر جو سب تو تھوڑا اجر ملنا ہے، فرمایا فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ، اللہ تعالیٰ اس نیکی دے بدلے نیکی کرنے والے نو جنت دا داخلہ نصیب فرما دیں گے۔ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا، اور فرمایا کہ اس دن کسے دے نال، اس نیکی کرنے والے دے نال ذرا برابر بھی ظلم نہیں کیتا جائے گا۔ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا، اس نیکی کرنے والے نو انہوں پورا دا پورا اجر و ثواب عطا کیتا جائے گا۔ اس دن کسے دے نال کوئی ظلم دے زیادتی نہیں ہوئے گی۔ قیامت والے دن لوگ اللہ دے سامنے اس قدر حال دہائی پان گے، جس وقت انسان دیاں غلطیاں گناہ او دے سامنے کر دیتے جان گے، او دی ساری زندگی دے جرم او دے سامنے رکھ دیتے جان گے، تو اس وقت بندہ اپنی غلطیاں تسلیم کرن واسطے تیار نہیں ہوئے گا۔ تو اللہ فرمان گے لا یظلم ربک احدا، اج دے دن تہاڈے رب نے تہاڈے نال کوئی زیادتی دا نہیں کیتی، اج دے دن تہاڈے رب نے تہاڈے اتے کوئی ظلم دا نہیں کیتا، اس طرح دا نہیں کیتا کہ جرم دوسرے دے ہون، غلطیاں دوسرے دیاں ہون، گناہ دوسرے دے ہون، دوسرے دیاں غلطیاں تہاڈے دامن دے وچ رکھ دیتیاں ہون۔ لا یظلم ربک احدا، اج دے دن تہاڈے رب نے تہاڈے نال کوئی زیادتی دے ظلم نہیں کیتا، اے اوہی تہاڈیاں غلطیاں نے، اے اوہی تہاڈے جرم نے، اے اوہی تہاڈے گناہ نے جڑے دنیا دے تے کیا کر دے سی، دنیا دے تے رب چاہی چھوڑ کے من چاہی زندگی گزاریا کر دے سی، رب چاہی چھوڑ کے شیطان دی اتباع دے وچ زندگی گزاریا کیا کر دے سی، اے اوہی غلطیاں نے جیڑیاں دنیا دے اتے تسی کر کے آئے ہو۔ تو اللہ تعالیٰ نے فرمایا وَلَا یظلمون نقیرا، اللہ تعالیٰ نے اج دے دن تہاڈے نال کوئی ظلم بھی نہیں کرنا، تہاڈی نیکی دا پورا پورا بدلہ دیتا جائے گا، اور تہاڈے نال ذرا برابر کوئی ظلم دے زیادتی نہیں کیتی جائے گی۔ اور دوسرے مقام دے فرمایا من عمل صالحا من
ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون۔ تو اس مقام دے بھی فرمایا کہ نیکی کرنے والا مرد ہووے یا عورت ہووے، نیکی دی قبولیت دی سب تو پہلی شرط وَهُوَ مُؤْمِنٌ، نیکی کرنے والا ایمان والا ہووے، نیکی کرنے والی ایمان والی ہووے۔ تو فرمایا کہ ایسا نیکی کرنے والا جو ایمان دی حالت دے اندر نیکی کر دے، فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا، فرمایا کہ اللہ تعالیٰ ایسے خوش نصیب انسانوں طیب دے طاہر زندگی عطا فرمان گے، اللہ تعالیٰ ایسے شخص نو خوشیاں والی زندگی نصیب فرما دین گے، اللہ تعالیٰ ایسے شخص نو عزت والی زندگی نصیب فرما دین گے، اللہ تعالیٰ ایسے شخص نو راحت سکون والی زندگی نصیب فرما دین گے۔ کس شخص نو جس نے عمل کیتا ہے اور عمل کرنے والا مومن ہے، پہلے مقام دے فرمایا کہ او دے عمل دا بدلہ جنت ہے، اور اس مقام دے فرمایا اے عمل کرنے والا مومن ہووے، پھر اللہ تعالیٰ اس نو اے دے بدلے دنیا دی راحت والی زندگی نصیب فرما دین گے، دنیا دی سکون والی زندگی نصیب فرما دین گے، اور اللہ فرما دین ان رحمت اللہ قریب من المحسنین۔ جو شخص نیکی کر دے، جو شخص اچھا عمل کر دے، اللہ تعالیٰ اچھے عمل کرن دی وجہ تو اللہ تعالیٰ اچھے عمل کرن دی وجہ تو اس شخص نو اللہ دی رحمت نصیب ہو جایا کر دیے۔ ان رحمت اللہ قریب من المحسنین، اللہ دی رحمت اس بندے دے قریب ہو جایا کر دیے، اس خوش نصیب نو اللہ دی رحمت نصیب ہو جایا کر دیے۔ ہر انسان اللہ دی رحمت نو تلاش کرے، اللہ دیاں برکتاں نو تلاش کرے، ہر انسان دی کوشش ہے گھر دے وچ بھی برکت ہووے، کاروبار دے اندر بھی برکت ہووے، تجارت دے اندر بھی برکت ہووے۔ تو اللہ فرما دین جو شخص چاہندا ہے برکت نصیب ہووے، انسان دا کام ہے نیکی کرنا، انسان دا کام ہے اللہ دے حضور کوئی اچھا عمل کرنا۔ جو شخص بھی نیکی کرے گا، اے نماز دے ذریعے نیکی کیتی جائے، اے اللہ دے ذریعے نیکی کیتی جائے، اے مخلوق دے حق نو ادا کرن دے ذریعے نیکی کیتی جائے۔ فرمایا کہ جو شخص نیکی کرے گا، جو شخص اچھے عمل کرے گا، اللہ فرما دین ان رحمت اللہ قریب من المحسنین، اس خوش نصیب انسانوں میں اللہ دیاں رحمتاں نصیب ہو جان گیا، جنوں اللہ دی رحمت نصیب ہو جائے، اللہ دی برکت تے ڈیرے بھی او دے گھر ہون گے، جنوں اللہ دی رحمت نصیب ہو جائے او دے کاروبار دے اندر بھی برکت ہونی ہے، جنوں اللہ دی رحمت نصیب ہو جائے او دی تجارت دے اندر بھی برکت ہونی ہے۔ تو فرمایا جی اگر برکت چاہندے ہو، اگر اللہ دی رحمت چاہندے ہو، پھر اللہ دے حضور اچھا عمل کرنا ہوئے گا، اے زندگی اللہ دی مرضی دے مطابق گزارنی ہوئے گی۔
یہ زندگی سونے پیغمبر دی غلامی دے مطابق گزارنی ہوئے گی، یہ زندگی اچھے اعمال دے وچ گزارنی ہوئے گی، یہ زندگی نیکی دے وچ زندگی گزارنی ہوئے گی۔ فرمایا کہ جو شخص نیکی کر دے اللہ تعالیٰ اس نو قیامت والے دن او دا پورا پورا اجر و ثواب عطا فرمانے، لیکن بعض مرتبہ اللہ تعالیٰ اس نیکی کرنے والے نو دنیا دے اتے بھی بدلہ عطا فرماندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام آپ دا نکاح حضرت سارہ دے نال ہویا ہے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی شادی نو اے بڑا عرصہ گزر چکی ہے، اللہ نے آپ نو اولاد جیسی نعمت محروم کیتا ہے۔ اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام اللہ دے دربار دے اندر اے رات دن دعاواں کر دینے کہ ربی حبلی من الصالحین، یا اللہ میں اپنے نبی نو ایک نیک صالح اولاد عطا کر دینا، یا اللہ مینوں بھی اولاد جیسی نعمت عطا کر دے۔ اے اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام اے اللہ دے دربار دے اندر دن رات دعاواں کر دینے، اے دن رات اللہ دے دربار دے اندر اپنا دامن پھیلا رہنے۔ حضرت ابراہیم علیہ السلام دی بیوی حضرت سارہ نے دیکھیا کہ میرے ہاں دا اولاد ہونی نہیں، شاید ہو سکتا ہے کہ اولاد میرے مقدر وچ بھی نہ ہووے۔ اے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی بیوی حضرت سارہ حضرت حاجرہ دے نال نیکی پیاں کر دیاں نے۔ حضرت ابراہیم علیہ السلام نو اجازت دے دیتی کہ اے اللہ دے نبی اس حاجرہ دے نال نکاح کر سکدے ہو۔ حضرت سارہ نے اپنی اجازت دے نال خوشی دے نال حضرت حاجرہ دا نکاح اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دے نال کرا دیتا۔ اللہ فرما دینا میرے نبی دی زوجہ محترمہ جے اگر تو اس میری بندی حاجرہ دے نال نیکی کیتی ہے، جے اگر تو اس میری بندی نو اپنے خاوند دے نال نکاح دی اجازت دے دیتی ہے، جے اگر تو نیکی کیتی ہے، پھر میں رب نو دیکھ میں تینوں اس نیکی دا بدلہ دنیا دے وچ ہی عطا کرانگا، قیامت والے دن دا بدلہ ملنا ہی ملنا ہے، لیکن میں تینوں اس نیکی دا بدلہ دنیا دے وچ ہی عطا کر دینا ہے۔ میں تینوں اس نیکی دا بدلہ اس طرح دینا ہے کہ حضرت حاجرہ دی گود دے اندر اسماعیل نو عطا کرنا ہے، اور تیری گود دے اندر میں اسحاق نبی عطا کر دینا ہے۔ جے اگر تو نیکی کیتی ہے حضرت حاجرہ دے نال، او دا نکاح حضرت ابراہیم علیہ السلام دے نال اجازت دے دیتی ہے، تو پھر او دے بدلے چ میں تینوں ایسا عطا کرانگا او دا بدلہ کہ او دی گود دے اندر اسماعیل نبی ہوئے گا اور تیری گود دے اندر اسحاق نبی ہوئے گا۔ تو فرمایا کہ جب کوئی شخص نیکی کر دے اللہ تعالیٰ انہوں دنیا دے اندر بھی بدلہ عطا فرما دینے نے۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھ کے مسلمان ہوئے، تکلیفاں برداشت کیتیاں، ظلم ستم برداشت کیتا ہے، امیہ دیاں تکلیفاں ماراں برداشت کیتیاں نے، اگ دے لیٹنا برداشت کیتا ہے، سینے دے وزنی پتھر رکھانا برداشت کیتا ہے، زبان دے انگارے رکھانے برداشت کیتے نے، لیکن اسلام نو نہیں چھڑیا، اللہ دی توحید نو نہیں چھڑیا، سونے پیغمبر دے ساتھ نو نہیں چھڑیا۔ پھر اللہ تعالیٰ نے کیسا بدلہ عطا کیتا ہے، جس وقت اللہ دا پاک پیغمبر معراج دی رات
جنتی سیر واسطے پہنچے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دیکھیا کہ جنت دے اندر کسے دے چلنے دی آواز آ رہی ہے، کسے دے قدماں دی آواز آ رہی ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے اے جبرائیل کون ہے جنت دے اندر جڑا ساتوں بھی پہلے جنت وچ پہنچ چکے ہے۔ حضرت جبرائیل علیہ السلام عرض کر دین اللہ دے پاک پیغمبر جی اے جنت وچ کوئی پہنچا نہیں، اے تہاڈا بلال غلام ہے، اس نے مکے دے وچ تکلیفاں برداشت کیتیاں، ظلم دے ستم برداشت کیتا ہے، نہ اللہ دی توحید نو چھڈیا ہے، نہ تہاڈی رسالت نو چھڈیا ہے۔ اللہ نے اے انعام عطا کیتا ہے کہ او مکے دیاں گلیاں دے وچ چلدا ہے، اللہ نے او دے قدماں دی آہٹ جنت وچ پہنچا دیتی ہے۔ جب کوئی شخص عمل کر دے اللہ تعالی دنیا دے وچ اجر عطا فرما دیا کر دے نے۔ حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ آپ صلی اللہ علیہ وسلم جنت دے وچ پہنچے نے، جنت دی سیر کیتی ہے، دیکھیا جنت دے اندر ایک خوبصورت محل ہے اور اس محل دے اندر قرآن پاک دی تلاوت دی آواز آ رہی ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پوچھا اے کون تلاوت کر رہا ہے، اے کیدی آواز جنت وچ گونج رہی ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا کہ اے اللہ دے پاک پیغمبر جی اے تہاڈا غلام حارثہ بن نعمان ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم جب واپس تشریف لے آئے نے کون حارثہ بن نعمان جڑا ماں دی خدمت اس طرح کیتی ہے کہ ماں دی خدمت اس انداز دے نال کیا کردا سی کہ ماں دے کپڑے بھی خود دھویا کر دے۔ اج اسی کہہ دینے کہ بیوی نو تو ماں دی خدمت کرنا، لیکن او حارثہ بن نعمان ایسی ماں دی خدمت کیتی ہے کہ ماں دے کپڑے بھی خود دھوندا ہے، ماں نو کنگھی بھی خود کردا ہے، ماں نو تیل بھی خود لگاندا ہے اور ماں واسطے روٹی بھی خود تیار کردا ہے۔ اے ماں دی خدمت کر کے اے خادماں وانگوں نوکراں وانگوں اے ماں دے سامنے ادب دے نال ہاتھ بن کے کھڑا ہو جاندا ہے۔ ماں کوئی حکم ہووے ماں دے حکم دی انتظار کردا ہے۔ تو فرمایا کہ حارثہ بن نعمان نے اے ماں دی خدمت اس انداز دے وچ کیتی ہے، اللہ نے پھر دنیا دے اتے بدلہ عطا کر دیتا ہے کہ حضرت حارثہ بن نعمان اپنے گھر دے وچ بیٹھ کے قرآن پاک دی تلاوت کردا ہے، اللہ حارثہ بن نعمان دی تلاوت دی آواز جنت وچ پہنچا دیندے نے۔ آخرت دے اندر دا بدلہ ملنا ہی ملنا ہے، لیکن اللہ تعالی دنیا دے وچ بھی بعض مرتبہ نیکی دا بدلہ دنیا دے وچ بھی عطا فرما دینن۔ حضرت اویس قرنی آپ نے بھی ماں دی اس طرح خدمت کیتی ہے کہ اللہ تعالی نے دنیا دوتے آپ نو بدلہ عطا کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت عمر حضرت علی نو کہ جا کے حضرت اویس قرنی نو دعا دا کہنا۔ ایک صحابی جا کے اویس قرنی نو کہہ رہے ہیں، کون اویس قرنی؟ جس نو صحابیت دا شرف حاصل نہیں ہویا، ماں دی خدمت دی وجہ تو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زیارت نہیں کر سکے، اور صحابی رسول دا یہ مقام ہے کہ دنیا دے سارے اولیاء جتنا بھی تابعین نے تبع تابعین نے اولیاء نے ایک ادنے صحابی دا بھی مقابلہ نہیں کر سکتے۔ حضرت عمر دا او نے کہ حضرت اویس قرنی جیسے ایک نہیں پوری زمین بھر جائے
حضرت عمر دے سینے دے وال دا بھی مقابلہ نہیں کر سکتے. اے صحابی دا حضرت عمر فاروق دا درجہ ہے. لیکن فرمایا کیوں جا رہے ہے؟ اس واسطے کہ حضرت اویس کرنی نے ماں دی خدمت کیتی ہے. اس نے ماں دی خدمت اس انداز دے نال کیتی ہے کہ اللہ اویس کرنی تو اتنا راضی ہو چکی ہے کہ حضرت اویس کرنی جس وقت بھی دعا واسطے ہاتھ اٹھا دیں اللہ او دے اٹھے ہوئے ہتھاں نو خالی نہیں لٹا دے. تو اس واسطے فرمایا جا رہا ہے کہ اے عمر اے بلال تسی جا، اے علی تسی جا کے حضرت اویس کرنی نو کہنا کہ میری امت واسطے بخشش دی دعا کر دے. اللہ تعالیٰ نے دنیا دے اندر اے نقد بدلہ عطا کر دیتا ہے کہ جس وقت بھی دعا کر دیں اللہ آپ دی دعا نو فوراً قبول فرما لیا کر دیں. تو ایک عورت جس دی زندگی نافرمانیاں دے وچ گزری ہے، جے دی زندگی گناہاں دے وچ گزری ہے، بدکاری دے وچ زندگی گزری ہے، نافرمانی دے وچ زندگی گزارنے والی عورت ایک کنویں دے قریب جاندی ہے، جا کے دیکھ دیے ایک کتا پانی دی وجہ تو ترس رہا ہے، پیاس دی وجہ تو پانی پینا چاہتا ہے لیکن کھو تک نہیں پہنچ سکتا، تڑپ رہا ہے. اس گناہگار عورت نو اس کتے دوتے ترس آیا، فوراً اپنے پیراں دی جوتی اتار کے دوپٹے دے نال بن کے کھو دے وچوں پانی کڈ کے اس کتے نو پلا دیندی ہے. اس عورت نے اللہ دی اس مخلوق دے نال نیکی کیتی ہے، اللہ تعالی نے کتنا بڑا بدلہ عطا کر دیتا ہے. اللہ فرماندے جی اگر تو اس میری مخلوق دے اتے رحم کر رہی ہیں میں اے دے بدلے تیری زندگی دے سارے گناہاں نو معاف کر دیتا ہے. تو فرمایا کہ ان رحمت اللہ قریب من المحسنین. جو شخص چاہتا ہے کہ اللہ دی رحمت نصیب ہووے، اللہ دی برکت نصیب ہووے، نیکی کرنا انسان دا کم ہے، اللہ دی رحمت بھی نصیب ہو جائے گی، اللہ دی طرفوں برکتاں بھی نصیب ہو جان گیاں. اللہ تعالیٰ مینوں تہانوں نیکی دا بدلہ آخرت وچ بھی عطا کریں اور دنیا دے وچ بھی عطا کریں. اللہ عمل کرنے دی توفیق نصیب فرماوے. آمین ثم آمین. وما علینا الا البلاغ المبین. سنتا پڑھنے والے سنتا پڑھ لو.